الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا جو بچ گئی زندگی دل آندے تیری نعت سنیندیاں نب جاوے جو بچ گئی زندگی دل آندے تیری نعت سنیندیاں نب جاوے شالا حسن حسین دے نانے دی گل بات کرندیاں نب جاوے جو بچ گئی زندگی دل آندے تیری نعت سنیندیاں نب جاوے شالا حسن حسین دے نانے دی گل بات کرندیاں نب جاوے
کہ حلیمہ سعدیہ نے سونے نو اس سونے تے من مونے نو اکو سکھ ہے عربی چند سونا تیرا مکھ تکیندیاں نب جاوے جو بچ گئی زندگی دل آندے تیری نات سنیندیاں نب جاوے اور کہ پاک صدیق نگار ہوئے کہ پاک صدیق نگار ہوئے ایک میں ہوا ایک یار ہوئے ایک میں ہوا ایک یار ہوئے سپ ڈنگ مارے پاویں لکھ واری ڈنگ یار چلیندیاں نب جاوے سپ ڈنگ مارے پاویں لکھ واری ڈنگ یار چلیندیاں نب جاوے جو بچ گئی زندگی دل آندے تیری نات سنیندیاں نب جاوے شالا حسن حسین دے نانے دی گل بات کریندیاں نب جاوے صلی اللہ علیہ وسلم۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد پیارے بھائیو، آج دا عظیم و شان بے مثال پروگرام درس قرآن و حدیث مسجد انتظامیہ، نمازی، جماعتی، معاونین، مرکزی جمعیت اہل حدیث سے بزرگ قائدین، اہل حدیث یوتھ فرس نوجوان، جن بھائیاں جو محنت محبت کیتی ہے اللہ پاک قبول فرمائے۔ آج دے پروگرام نو اللہ پاک ساڑھے ساریاں لئی نجات دا ذریعہ بنائے۔ پیارے بھائی، فضیلت الشیخ حبیب الرحمن ضیاء صاحب حافظہ اللہ تعالی، انہوں نے دوست احباب رفقا، جن بھائیوں نے جو محبت کی ہے اللہ پاک قبول فرمائے۔ مولانا حافظ محمد بن یمین صاحب حافظہ اللہ تعالی، علاقہ برد معزز علماء مہمانان گرامی تشریف فرمانے، لاہور تو آئے ہوئے مہمان مولانا شار اسلام محسن آسن بلالی صاحب کو تساں بہترین حمد و نعت سنی ہے۔ میرے بعد بھی پروگرام جاری و ساری رہے گا انشاءاللہ۔ اللہ پاک ایک ایک منٹ بینا قبول فرمائے۔ اس پروگرام نو اللہ پاک ساڑھی لی نجات دا ذریعہ بنائے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا مقام، عظمت، شان، رفت و بلندی، مقام مصطفیٰ دے حوالے نہ پروگرام ہے۔ اللہ پاک رسول اللہ دی عظمت، شان، رفت و بلندی سن کے سمجھ کے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ آواز بہ گئی کی گل، سپیکر دی آواز کھولو، پہلے ٹھیک سی، آواز بہندی جا رہی، کھولو ذرا سادی تھرو بدا ہوئیں دی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا مرتبہ مقام سمجھ کے اللہ پاک سانو نبی رحمت دا سچا تابعدار بنائے، آمین کو۔ پیارے بھائیو، ہمیشہ جنات اور انسانہ نے نافرمانی اور شرکشی کیتی ہے، جنات اور انسان۔ حالانکہ انسان نو اللہ پاک نے اشرف المخلوقات بنایا ہے، عقل دیتی، شعور دیتا، حسن و جمال دیتا، قسمہ چوک چوک کے فرمایا کہ بڑا سونا بنا ہے۔ ان دے باوجود اللہ جانے کیا مسئلہ ہے، اللہ پاک سانو معاف کرے۔
ربیع الاول دی 12 نو جو تماشا بنے ہیں خدا دی قسم اس دفعہ خسریاں نو ایڈوانس بک کیتا گیا. ویڈیو سوشل میڈیا تے موجود نے. پیارے بھائی قاری آصف شاہین صاحب اسٹیج تے تشریف لے آؤ. اللہ پاک تو جزائے خیر. توتیاں باجے رسول اللہ یہ توتیاں باجے ختم کرن آئے نے. انہاں 12 ربیع الاول نو توتیاں دے باجے بجائے. حضرات لکھاں روپے صرف چنڈیاں تے جشن تے ٹشن تے انہاں لائے. اللہ پاک رسول اللہ دا سچا تابعدار بنا. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا این جنگلی لکیر کھینچی. فرمایا صحابیو اے میرا رستہ ہے, اے جنت دا رستہ ہے, اے اللہ پاک دا رستہ ہے سیدھا. 2 سجے 2 کبے. فرمایا اے شیطان دے رستے. حضرت عبداللہ بن عمر بن عاص بیان کر دے پیارے آقا فرماندے نے بنی اسرائیل قوم دے 72 فرقے بنے. کنے؟ رسول اللہ فرماندے میری امت دے 73 بنن گے. کنے؟ کلہم فی النار. میری امت دے 73 فرقے سارے دے سارے جہنمی الا ملت واحد. صرف ایک کوئی گروہ جنت نو جائے گا. صحابہ عرض کیتی سونیو جڑا جنت نو گروہ جائے گا ان دی نشانی کی ہے؟ خدا دی قسم بڑی پیاری گل میری طرف دھیان کرنا. حق واضح ہے, حق آ چکیا ہے, حق چھپیا نہیں. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ما انا علیہ و اصحابی. میرے اور میرے صحابہ دے طریقے تے عمل کرن والے لوگ یہی کامیاب نے, یہی ہدایت والے, اے حق والے, اور یہی لوگ جنت نو جان گے. کون؟ ما انا علیہ و اصحابی. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے اور میرے صحابہ تے طریقے تے عمل کرنے والے. ہر گل مولویوں دے منہ نہ کلوایا کرو. کچھ آپ ہی عدل و انصاف کر لو, چیک کر لو, دیکھ لو وہ کون لوگ نے جڑے اللہ اور ان دے رسول دے سچے تابعدار نے, رسول اللہ اور اصحاب رسول دے نقشے تے چل رہے نے. تھوڑی جی کوشش کرو گے انشاءاللہ وہ تانوں لب جان گے اللہ دے فضل و کرم نال. رسول اللہ اور اصحاب رسول دے طریقے نو اپنان والے جنتی, باقی کلہم فی النار. اللہ کرے رسول اللہ دا مرتبہ مقام شان محبت. اصل شان دا مقصد ہی یہ سن کے دلان دے اندر محبت بہت ہی پیدا ہوئے تے محبت دا معنی یہ تابع داری بھی ہوئے. اچھا میں نے دسو سکی محبت ہوئے گل ایک نہ منو انج دی محبت دا فائدہ ہے. ابا جی نو کہے ابا جی میں صدقے جانا قربان جانا تو میرا بڑا پیارا ابا جان ہے میرا پاپا تے ڈیڈی, تے وہ کہے پتر ذرا اٹھ کے گلاس پانی دے لیا دے, ایک کم میرے کو نہیں کیتا جانا, پانی آپ پی لو, پیارے تسی میں نو بڑے لگ دے ہو. قل یا ایوہ الناس. میں نو اینج لگتا بجلی کوئی نہیں ہے نا, بس یہ بجلی کوئی نہیں, اسے واسطے نا تھوڑی دیر بعد سپیکر تھلے بہ جاندہ ہے, انہوں پتہ نہیں کی مسئلہ ہے. تھوڑا جا صحیح چلتا ہے پھر آواز بہ جاندی, انہوں ذرا کھولو خاجے چلتا نہیں تو پھر گزارا تے کرنے آپ کو سوکھا انشاءاللہ. دعا کرو اللہ کرے بجلی چھتی آ جائے. بل آ جاندے نے بجلی نہیں آوندی. اب بول دیں ساڈے علاقے مسیتاں نو ٹی وی ٹیکس, مسجد نو بل آندا ٹی وی ٹیکس. ایسے الو دے کان نے انہوں نے یہ نہیں پتا مسیتے اسی فلماں وینے ہیں. اور دسو ٹی وی ڈش مسیتے چل دی ہے, ایمانداری نہ بول کے دسو چل دی. تے پھر جڑے بیٹھے نے ہوتے وہ کیڑی نسل وچوں نے, انہوں نے نہیں پتا مسجد اندر ٹی وی ٹیکس ٹھوکی کھڑے. میں نو رب دی قسم میں 2-3 ویڈیو دیکھی ہیں مختلف
ایک بابا مسجد دا صدر متولی وہ رو رہا تے مسجد نو تالا لاتا، انہوں نے کہا بند پئی جے، انہیں بل میرے کو نہیں بھرے جاندے، آپ ہی کھول لو، جنہیں پڑھنی ہے پڑھ لو۔ اتنا زیادہ بل کہ محلے والیاں دی اپنے گھراں دے بل نہیں بھرے جاندے تے مسجد نو کس طرح تعاون کر، بالآخر مجبور ہو کے تالے لا دیتے۔ یا اللہ اس گورنمنٹ نو کوئی تھوڑی جی شرم و حیا غیرت دے دے، کہہ دو آمین، آمین اچھی کہو۔ تواڈے ولے دی گل ہوئے تاں بھی نہیں تسی بولنا، تواڈے مخالف ہوئے تاں بھی تسی نہیں بولنا، جب تہون لاندے ہوئے چپ کر کے بیٹھے رہندے۔ یا اللہ کوئی انج دا نیک حکمران دے دے جڑا غریباں ماڑیاں نال کوئی محبت کرے، کوئی انہاں دے متعلق بھی سوچن والا ہوئے۔ میں گزارش کر رہا رسول اللہ پوری کائنات واسطے رب نے نبی اور رسول بنا کے بھیجیا تے دنیا دی ہر شے نے آپ دے مقام نو پہچانے ہیں۔ قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا، ادھر میری طرف دھیان کرنا، ہر شے نے دنیا دی ہر چیز نے نبی پاک دے مقام نو جانیا پہچانیا تے آپ دے تابعدار نے۔ بخاری مسلم دی روایت پتھرا نبی پاک نو پہچانیا۔ ایک دن میرے پاک پیغمبر احد پہاڑ دی چوٹی تے چڑھے نے، حضرت ابو بکر صدیق نال نے رضی اللہ تعالیٰ عنہ، عمر ابن خطاب نال نے رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عثمان بھی نال نے رضی اللہ تعالیٰ عنہ، اے تین نبی پاک دے صحابی نال نال میرے مرشد پاک احد پہاڑ دی چوٹی تے چڑھے نے۔ پہاڑ نے کمبنا شروع کر دیتا، ہلنا شروع کر دیتا تے میرے پاک پیغمبر نے ہڈی چکی، اپنا پیر چکیا، احد پہاڑ تے ماریا۔ آقا فرماندے نے اس بت احد فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ وَصِدِّيقٌ وَشَهِيدٌ۔ احد رک جا، کیوں اپنا آپ خانہ پیا؟ احد ہلدا پیا ہے، 12-13 کلومیٹر دا پتھراں دا ذخیرہ، لمبا چوڑا پہاڑ ہلدا پیا، اے دے اندر زلزلہ آیا ہے تے میرے آقا نے اڈی مار کے فرمایا رک جا، میں رب دا نبی تیرے تے سواراں۔ ایک مرتبہ بس آپ دی زبان چو الفاظ نکلے، میں نو رب دی قسم ہے، احد فوراً رک جاندہ ہے، ادوں دا رکے ہے، آج تک رکے ہے تے قیامت تک رکیا رہے گا۔ کتنے باری آپ نے فرمایا ہے؟ ایک مرتبہ۔ کتنے مرتبہ؟ سینکڑوں ایسی ہیں باتیں میں ہنے گنتی کروا سکنا، لیکن سیانے واسطے اشارہ کافی۔ نبی پاک نے اس کام تو سانو منع کیتا ہے، برائی ہے، گناہ ہے، پھر بھی اسی شیطان دے آکھے لاگے ادھر ہی جانے ہیں۔ خدا دی قسم تواڈے وچوں کئی میرے بھرا مسجد وچ بیٹھ کے کہن گے مولانا ٹھیک تسی کہہ رہے ہو، یہ گل غلط ہے، رسول اللہ دی مخالفت ہے، پھر بھی کری جاندے ہیں۔ کہو ذرا استغفر اللہ، یا اللہ سانو معاف کر دے، رسول اللہ دا سچا تابعدار بنا۔ 2-3 دن پہلے ایک بندے نے پوسٹ لگائی، میری طرف دھیان کرو، ایک ہوندی ہے ایل تے ایل تو ایک تھوڑا جانور وڈا ہوتا ہے، اسی گید کہنے ہیں، ڈھونڈ بھی کہنے ہیں۔ حضرات او جنوں ڈراؤ نا تھوڑا جائیں تھلے دوڑدا ہے، لمبی جی دھون والا، مردار کھاندا ہے پھر دوڑ اڑدا ہے، بابیاں نو پتہ کی کہندے ہو تسی؟ گید ہی کہندے ہو۔ چلو او گد دیاں توڑاں لا کے ایک بندہ ان دی یخنی بنا کے نا لوکاں نو پیا رہے ہیں، آپ پی رہے ہیں، تکے کباب کھا رہے ہیں۔ کسی نے پوسٹ لگائی، انہیں کہا استغفر اللہ، یا اللہ تیرا شکر ہے
اسی مسلمان اے حرام مردار تو سانو بچایا جے اسی مسلمان نہ ہوندے تے پتہ نہیں کتے سور گدڑ بلے تے گائے دا موتر شوتر پینا سی پتہ نہیں کیا کرنا سی ربا تیرا شکر ہے اسی مسلمان تے رسول اللہ دے سچے امتیاں انہا حرام چیزاں تو سانو بچایا ہے کہو ذرا الحمدللہ پھر کہو الحمدللہ رسول اللہ دے مقام نو سمجھئے ذرا غور کرنا ایک مرتبہ اڈی ماری احد رک گیا بخاری مسلم اندر لکھے ہیں آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول جبرائیل آئے تے میرے آقا نو فرماندے نے سونے میں جانور براق آیا ہے اللہ پاک نے تو انہوں بلایا ہے تیاری کرو معراج بیت اللہ تو مسجد اقصی نو نبی پاک ترن لگے سفید رنگ خچر گدے دے درمیان قد جنوں براق کیا جاندہ حضرت جبرائیل فرماندے نے سونیو اے براق دے اوپر سوار ہو جاؤ میرے آقا براق دے قریب گئے یہ سواری شوخی اندر پڑکن لگ پئی چھلانگا مارن لگ پئی شوخی اندر ٹپن لگ پئی حضرت جبرائیل نے براق دے کنوں پڑے ہیں تے میرے آقا دا مرتبہ مقام دسیا فرمایا براق رک جا جیڑی ہستی آج تیرے تے سوار ہون لگی ہے انج دی ہستی اج تک آئی نہیں قیامت تک ہونی نہیں نہ رب نے انج دا بنایا نہ قیامت تک بناونا آج تک تیری کانڈ تے انج دی ہستی نے قدم نہیں رکھیا براق نے رسول اللہ دا نام سنیا فوراً ٹک گئی خدا دی قسم پسینوں پسین ہو گئی آقا فرماندے نے اپنے صحابہ نو میرا نام سن کے براق نو پسینے آن لگ پے کیوں براق نے بھی رسول اللہ دا مرتبہ مقام سمجھ لیا اللہ کرے اسی بھی رسول اللہ دا مرتبہ مقام اے ربیع الاول دا مہینہ شان سن کے تابع دار بن جائیے بس اے ہی میں تو اڈا ترلا کرنا ہے کہو آمین رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول ابو جال آیا پتھراں پہچانے آپنوں تے ابو جال نے مٹھی اندر کوئی چیز پکڑی ہے آ کے کہن لگا سونیو رب دے سچے نبیو فرمایا ہاں میں رب دا سچا اور آخری نبیاں ابو جال کہن لگا پھر دسو میری مٹھی اندر کیے آقا مسکرائے فرمایا ابو جالا میں دساں تیری مٹھی اندر کیے یا تیری مٹھی والی چیز بول کے دسے کہ میں کون تو ان گل سمجھ نہیں آئی میں جملہ دوبارہ دہراواں ابو جال نے کیا میری مٹھی اندر کیا چیز اگر رب دے سچے نبی ہوتے پھر بول کے دسو میرے آقا فرمان دینے ابو جالا میں تینو دساں تیری مٹھی اندر کیا ہے یا تیری مٹھی والی چیز بول کے دسے کہ میں کون او کینکر روڑے پتھر بول بول کئی جاندے نے اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ سانو دسے آسمی آسمانہ نے بھی ساڑھے نبی دیاں اچیاں شانہ نے پھر کو سانو دسے آسمی آسمانہ نے بھی ساڑھے نبی دیاں اچیاں شانہ نے گواہی دین دیاں پنج ازانہ نے بھی ساڑھے نبی دیاں اچیاں شانہ نے سونا مکہ شہر نرالہ جتھے جمعہ کملی والا
मेहमानां ने भी साडे नबी दियां उच्चियां शानां ने। सऊदी अरब जिथे टोया मारो सोना निकलता है, चांदी निकलती है, पेट्रोल ते डीजल निकलता है। शेरे पंजाब मौलाना मंजूर साहब नूं जानदे हो, अल्लाह पाक उन्होंने तंदुरुस्ती दे। वो फरमाते ने उत्थे सऊदी अरब टोया मारो पेट्रोल डीजल सोना निकलता है। इत्थे पाकिस्तान असा टोया मारीए थलों सप निकल आउंदा है, बिच्छू निकल आउंदा है। या अल्लाह सानू भी कोई इंज दे काम करन दी तौफीक दे, असा भी इट चुकीए ते थलों सोना ही निकले। कहो आमीन। कोई देगा दूगा ही निकल आन सोने दिया, आमीन कहो। हजरात मेरी तरफ ध्यान करना, खुदा दी कसम जदों बंदे दा ताल्लुक रब नाल मजबूत हो जाए, अल्लाह पाक फिर अपने बंदे दी कंड लगन देंदा। रसूलुल्लाह फरमांदे ने जदों बंदियां ते रब राजी होए ना, रात नूं अल्लाह पाक बदला नूं हुक्म करदा, जाओ मींह पा दिओ, मेरे बंदे सौ रहे ने, गड़कना नहीं, शोर नहीं पाना, किते मेरे बंदियां दी नींद खराब ना हो जाए। जदों रब अपने बंदियां ते राजी होए, खुदा दी कसम अल्लाह पाक अपने बंदियां दी नींद भी खराब होण दिंदा। हुण बिजली चमकारे मार दी, बदल गड़कदे ने, दा मतलब है असी राजी चज नाल अल्लाह पाक नूं राजी कीता ही नहीं। ए बाबियां नूं पुछो, ये जदों नमाज़े तहज्जुद पढ़न आन, पुराने जिंदगी कोई एक अद्धा वाकया जरूर होएगा। नमाज ली उठे, फजर ली उठे, हुण असी ते उठदे ही 10 बजे हैं, इंज ही गल है। जेड़े बुजुर्ग तहज्जुद पढ़ते हैं अल्लाह जज़ाए खैर दे, फजर बा जमात ली उठे ते वेड़े अंदर मींह दियां 4 कणियां कहने लगे मींह पै गया। वेखो सानू पता ही नहीं, जे इंज दा माहौल बने सुनो समझो अल्लाह पाक अपने बंदियां ते राजी हो गया है। पत्थरां नबी पाक दे मुकाम नू पहचाने है, हजरात दरख्तां भी पहचाने हैं। दलील की है, आमीना दे लाल जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरे पाक पैगंबर मस्जिद नबी दे अंदर खुतबा दे रहे ने। मेरी तरफ ध्यान करना, आप हमेशा खजूर दे तने नाल टेक ला के खुतबा दिया कर दे। आका फरमांदे ने खजूर दा तना भी कम आउंदा है, पत्ते भी कारामद, इंदी छड़ी भी, फल भी ते गिटकां भी, कोई चीज खजूर दी बेकार जाया नहीं जे। पत्तियां दियां छाबियां बनदियां ने जिहदे रोटी खांदे हो, हिम्मत फैन बनदे ने, वो छटियां भी कम आउंदियां। ये जिहड़ा खजूर दा तना हुंदा है, ये मुੱਢ ਨੂੰ चुको नहर ते पुल पा दिओ, खुदा दी कसम ना सीवी लगदी है, ना सियोख, ना धुप, ना पानी, कोई दुनिया दी शै दा नुकसान नहीं करदी। इनू चुक के किसी छप्पर ते पा के माल डंगर बन लो, 20 साल तक वो छतीर बन के हजरात पिया रहेगा। खजूर दा मुੱਢ ना टुटदा ना लिफदा ना खराब हुंदा। आका फरमांदे ने दी हर चीज ही फायदे वाली है। खजूर दे तने नाल आप टेक ला के खुतबा दे रहे ने, ते एक बीबी, एक नबी पाक दी सहाबी आए, एक बीबी आई आके कहन लगी सोहणियो जे मैनू इजाजत दिओ ते मैं तुहानू लकड़ी दा मिंबर बनवा देनी आ। किन्ने कहा? एक औरत ने नबी पाक नू कहा सोहणियो मैनू अल्लाह पाक दी रहमत ना मेरा दिल करदा है, मैं तुहानू लकड़ी दा मिंबर बनवा के दियां। ते मेरे पाक पैगंबर ने इस बीबी नू इजाजत दे दिती, उन्हें लकड़ी दा मिंबर बनवाया ते मस्जिद नबी दे अंदर रख दिता है। मेरे आका ने खजूर दे तने नू छोड़िया, आप उस लकड़ी दे मिंबर ते आके खुतबा देन लग पे ने। खुतबा दे रहे ने, सजियों बिलक बिलक के रोन दी आवाज आ रही, सिसकियां ते हिचकियां दी आवाज आ रही, इंज रोन दी आवाज आ रही है जिवें छोटा दुध पींदा बच्चा अपनी अम्मी दी जुदाई अंदर बिलक बिलक के रोंदा है। मेरे पाक पैगंबर ने मिंबर छोड़ दिता, खुतबा बंद कर दिता। आप खजूर दे तने नो
तब्बा पा लेंदे, जफ्फी पा लेंदे ने ते खजूर दे तणे नूं थपकियां दे के चुप करान लग पे। सहाबा अर्ज करते ने सोहणिओ इंज रोन दी आवाज आ रही है जिवें कोई छोटा बच्चा बिलक बिलक के रोंदा है। आका फरमांदे ने ऐ खजूर दा तना रो रहा है, इस तने नाल मैं टेक ला के खुतबा देंदा सां, ए मैनू जानदा है, ए मैनू पहचानदा है, ए खजूर दा तना जानदा है कि मैं रब दा सच्चा और आखिरी नबी बन के आया वां। ये मेरे नाल डाढ़ा प्यार मुहब्बत करदा है, आज मैनू छोड़ के लकड़ी दे मिंबर ते गया वां। खजूर दे तने नू आका फरमांदे मेरी जुदाई बर्दाश्त नहीं, ये बिलक बिलक के बच्चियां दी तरह रोई जांदा है। हजरात मेरी तरफ ध्यान करना, इन्हां दरख्तां भी मुकामे मुस्तफा नू पहचाने हैं। आप दे ताबेदार ने अपना मोहब्बत करने वाले साडे बाबा जी बड़ी बड़ी प्यारी तर्जमानी कर गए ने। और चार चफेरे पईयां सोने दियां तुमानी, खोल के मिठा सो शहद कर दिता तुमानी। जे अल्लाह ले आए मौका कदम जा चुमानी, हो जाए समसाम ऊपर फजल गफ्फार दा, नाम मोहम्मद वाला सल्लल्लाहु। स्पीकर मार बाला मेरा भरा किथे, थोड़ा को 20 मिनट मेरे होर कढ़ा दे तेरी मेहरबानी, फिर मैं चला जाऊंगा बाद ये जानन ते अल्लाह पाक जाने। बा 20 मिनट थोड़े औखे सौखे मेरे कढ़ा, थोड़ी जी आवाज खोल दे। तुसी दुआ करोगा बिजली आ जाए, ओए आमीन कह दे। अफजल ते आला जेड़ा, मैं बड़ा दिल कर रहा कोई खुल के बयान करा, स्पीकर कहाँ तुरन नहीं देंदा। रक्शे ते बंदा बैठा होए ना, नवा होए रक्शा मोटरसाइकिल नवा, सीटां टाइट होण, पेट्रोल दी टैंकी फुल होए, पहली किक मारो स्टार्ट हो जाएगा। रायविंड जाना है, कोई बंदा उदा चैन ला देवे तो तुरेगा, उथे गई गई करेगा। कहणगे रेसा भी ने ते नवा तेल भी बड़ा है। फिर कोई सियाना कहेगा थले चैन लथा ही चैन चाड़, इंदी चैन लथी है, ये चैन चढ़ेगी तो जरा आप भी रायविंड नूं लाहौर नूं स्पीड फड़ांगे। तो वैसे मैं कोशिश तो कर रहे, अल्लाह करे चैन चढ़ जाए, कहो आमीन। अब चलो मैं टाइम 40 मिनट कर देना, लेकिन चैन चाड़ो, तुसी चैन चाड़ो, आप पौना घंटा होर बयान कर देंगे। अफजल ते अल्लाह जेड़ा पूरी खुदाई थी, थम ना रोया जिस दी जुदाई थी। काफरा ने कलमा पढ़िया दिल दी सफाई थी, घर घर पहुंचिया वेखो नाम सरकार दा, नाम मोहम्मद वाला सल्लल्लाहु अलैहि वसल्लम। अंदर बारफाना वादा कीता रहमान ने, नाम तेरे दा कलमा पढ़ना जहान ने। सब नबियां नालों उच्चा शान पाया सुल्तान ने, घर घर पहुंचिया वेखो नाम सरकार दा, नाम मोहम्मद वाला सल्लल्लाहु अलैहि वसल्लम। इन्हां दरख्तां नबी पाक दे मुकाम नूं पहचाने हैं, पत्थरां पहचाने हैं, हजरात परिंदियां पहचाने हैं, जानवरां भी पहचाने हैं। तुसां कहोगे परिंदियां किवें पहचाने हैं? गल सुनिया जे, हजरत अबू मामा बाहली बयान करते हैं, मेरी तरफ ध्यान करिया जे। एक दिन नबी पाक नमाज पढ़ के बाहर निकले ने, आप चमड़े दा मौजा जड़ा जराबां दी तरह हुंदा, चमड़े दा मौजा
نبی پاک پان دی تیاری کرن لگے، ایک کوا آیا، انہیں چمڑے دے موزے نو چکیا تے اتانو اڑ پیا، تھوڑا کو بھی 25 فٹ اوپر جا کے انہیں موزہ سٹ دیتا، چمڑے دا موزہ نیچے گریا، اس موزے دے وچوں ایک سانپ دا بچہ نکل کے دوڑن لگ پیا۔ میرے آقا منظر بے کے حیران ہو گئے۔ آقا فرماندے نے صحابیو آج دے بعد جس بندے دا اللہ پاک اور یوم قیامت ایمان ہے، قیامت دے دن تے ایمان ہے، جیندہ رب دی ذات تے ایمان ہے، اتنی دیر تک بندہ جوتا نہ پائے جب تک جوتے نو اچھی طرح پہلے جھاڑ نہ لوے۔ کہ میرے پاک پیغمبر نے بڑی خوبصورت بات فرما دیتی ہے، اور لوگ اتنی دیر تک جوتی نو نہیں پانا جب تک انہوں جھاڑ نہ لو۔ انہا پرندیاں بھی نبی پاک دے مقام نو پہچانیا۔ حضرت عبداللہ بن مسعود بیان کر دیا کھو رضی اللہ، ترمذی دی روایت ہے، میرے پاک پیغمبر سفر تے جا رہے ہیں، ایک چڑیا ویکھی جے گجرا لے چلے جو تو تنو چڑے بھی لبن گے پکے پکائے انشاءاللہ، اور چڑے کدے ویکھے جے بڑے جے۔ مولانا عبداللہ نصار اللہ پاک انہوں تندرستی دے، وہ تقریر کر دینے واندے نے آؤ میرے کل میں تنو چڑے کھواں، اللہ پاک انہوں نے برکتاں دے۔ ایک چڑیا میرے آقا دے قدمہ اندر بہ گئی، پر ٹلے کر لے تے چون چون کرن لگ پئی، تے انج لگدا جو بندہ ترلے تے منتا نہیں کردا، صحابہ نو نہیں پتا کی کہہ رہی ہے۔ صحابہ بیان کر دے بس انہیں پر ٹلے کیتے نے چون چون کر رہی ہے، تے نبی پاک دے قدم اندر بیٹھی ہے۔ آقا فرمان دینے صحابیو اے چڑیا ہے، ان دے 2 بچے کسے اٹھا لینے، اے ماں ہے، اے بچیاں دی جدائی اندر رو رہی ہے، تے میں گزردہ پیاساں انہیں میں نو پہچانے ہیں، میں رب دا سچا اور آخری نبی بن کے آیا ہوں۔ چڑیا نے پہچان لیا ہے تے میں نو توڑیاں شکایتاں کری جاندی ہے، سونے ہو انہاں نو آکھو کہ میرے 2 بچے میں نو واپسی کر دین۔ آقا فرمان دینے ماں کلوں بچیاں دی جدائی برداشت نہیں، یہ توڑیاں میں نو شکایتاں لا رہی ہے، ذرا بول کے دسو اس چڑیا دے بچے کنے چکے نے؟ حضرت عبداللہ بن مسعود بول کے کہنے لگے سونے ہو چڑیا دے بچے ایسا چکے نے، میں چکے نے۔ آقا فرمان دینے جلدی کر جی تو چکے نے اسے جگہ تے پہنچا کیا۔ قل یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ آپ دے مرتبے مقام نو دنیا دی ہر شے نے پہچانے، میری طرف دھیان کرنا غور کرنا۔ حضرات جانوراں پہچانے، انہاں ڈاچیاں تے اونٹنیاں پہچانے، غور کرے آجے۔ میرے پاک پیغمبر دی بچپن دی گل بڑی مشہور ہے، بی بی حلیمہ ایک گدی لے کے آئی کمزور، ایک ڈاچی لے کے آئی، جس سواری تے بٹھایا سب تو پچھے رہ گئی۔ میرے آقا حضرات جدو سواری تے سوار ہوئے، بی بی حلیمہ یتیم بچے نو چوک کے گود اندر سواری تے بہ گئی، جڑی لاغر کمزور ہے، میں نو رب دی قسم او ہوا نال گلاں کرن لگ پئی ہے۔ پھر کو سبحان کہندی چم کے حلیمہ سرکار نو شالا نظر نہ لگے میرے لال نو، شالا نظر نہ لگے میرے لال نو۔ ماں حلیمہ کہہ رہی ہے جاندی بری ڈاچی میری پچھے پچھے رہی ہے، جاندی بری ڈاچی میری پچھے پچھے رہی ہے، آندی بری سارے تو اگے لگ گئی ہے، پر لگ گئے میں اونٹنی دی
جال نو شالا نظر نہ لگے میرے لال نو کہندی چم کے حلیم سرکار نو شالا نظر نہ لگے میرے لال نو ماں حلیمہ فرما رہی ہے شانہ والا تاج میرے سر تے سجایا ہے شانہ والا تاج میرے سر تے سجایا ہے دیکھو اللہ سونے کنا کرم کمایا ہے پہنچ گیا میرا رتبہ کمال نو شالا نظر نہ لگے میرے لال نو شالا نظر نہ لگے میرے لال نو حضرات میں عرض کر رہے ہیں جانوراں پہچانے ہیں نبی پاک نے بکریاں رکھیاں تے بکریاں دے نام رکھے ایک آپ دا بکرا 9 آپ دیاں بکریاں حضرات 6 اونٹنیاں سواری والیاں 4 اونٹنیاں سواری والیاں 6 اونٹنیاں دودھ پین والیاں نبی پاک دے 6 گھوڑے ایک ایک جانور دا نبی پاک نے نام رکھے ہے میری طرف دھیان کرنا بکریاں بچوں ایک بکری دا نام نبی پاک نے برکا کی نام رکھے ہے برکا ایک بکری میرے پاک پیغمبر انہوں زم زم کیا کر دے زم زم بکری دا نام ایک نبی پاک دا بکرہ مسلم دی روایت ہے میرے آقا اس بکرے دا نام یمن رکھے یمن غور کرنا توجہ فرمانا نبی پاک دیاں جتنیاں ڈاچیاں اونٹنیاں نے ایک آپ دی اونٹنی قصوہ میرے علماء بیٹھے نے آقا عمرہ کرن جا رہے ہیں 1300-1400 صحابہ نال نے حدیبیہ مقام تے ایک ڈاچی نے گوڈا لا لیا اٹھن دا نام نہیں لیندی اس ڈاچی دا نام قصوہ ہے تے میرے پاک پیغمبر نے الوداعی حج کیتا میدان عرفات اندر جس ڈاچی دے اتے بہ کے خطبہ دیتا ہے الوداعی خطبہ گل سنیا جے میرے پاک پیغمبر جس ڈاچی دے اتے بہ کے خطبہ دے رہے اس ڈاچی دا نام قصوہ صحابہ بیان کر دینے اگلے دن نبی پاک نے ایک اور ڈاچی دی اتے بہ کے خطبہ دیتا ان دا نام جدعا حضرات گل سنے آجے تے میرے پاک پیغمبر دی ایک ڈاچی اور ہے جن دا نام عصبہ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اے جانور جان دے بھی نے آپنوں پہچان دے بھی نے تے آپ دے سچے تابدار میں مسلم دی روایت بخاری مسلم پڑھن لگا قربانی عید دا دن نے بڑی عید دا دن نے میرے پاک پیغمبر کو 5 یا 6 اونٹنیاں لے آندیاں گئیاں تاکہ نبی پاک انہوں نہر کرن قربان کرن انہاں دی قربانی لگان 6 اونٹنیاں قطار سر کھڑیاں میں تے میرے پاک پیغمبر نے چھری پکڑی اونٹنی نو ذبح کرن واسطے تیاری کی تھی چھری پکڑ کے ایک قدم چکیا دور کھڑیاں اونٹنیاں بچوں جیڑی پہلے نمبر والی اونٹنی ہے انہیں نبی پاک دے ہاتھ اندر چھری ویکھی نوجوانوں بابیوں میں گاپ نہیں جے چھڑن لگا خدا دی قسم بخاری مسلم جے پہلے نمبر والی اونٹنی دوڑ کے میرے پاک پیغمبر کو لاپیں آ جاندی ہے دوڑ کے اونٹنی قریب آئی ذبح ہون واسطے نہر ہون واسطے اس اونٹنی نے نبی پاک دے سامنے اپنی گردنوں لمبیاں کر دیتا ہے گردنوں نبی پاک دے سامنے لمبیاں کر دیتا میں عرض کرنا چاہنا میری طرف دیکھے آجے آقا نے نہر کیتا خون دے پھوارے نکلے حضرات دا گوڈا زمین تے لگ گیا دوجی اونٹنی دوڑ کے آئی میرے پاک پیغمبر نے انہوں نہر کر دیتا ہے یہ بھی گر جاندی ہے تیجی اونٹنی دوڑ کے آئی چوتھی پنجویں چھویں میں صدقے قربان جاواں اے اونٹنیاں میرے آقا نو پہچان دیاں نے آپنوں جان دیاں نے آپ رب دے سچے اور آخری
نبی بن کے آئے نے آمینہ دے لال دے ہتھوں ذبح ہونا ناہر ہونا بڑی سعادت مندی والی گل ہے اونٹنیاں دوڑ دوڑ کے میرے آقا کو لاندیاں گئیاں میرے آقا ذبح کرتے گئے انہاں نو ناہر کرتے گئے یہ زمین تے گردیاں گئیاں امیاں میں عرض کرنا چاہنا انہاں اونٹنیاں پہچانے ہیں آپ رب دے سچے اور آخری نبی بن کے آئے صلی اللہ علیہ وسلم وگرنہ ایتھے میرے تیرے ملک دے اندر ماشاءاللہ توڑے شہر دے خطیب فاضل نوجوان حافظ محمد بلال معاذ صاحب تشریف لا چکے تفصیلی بیان فرمان گے انشاءاللہ میری طرف دھیان کرو میں عرض کر رہے ہیں آج کل سوشل میڈیا تے حضرات بڑیاں ویڈیو ایک مولوی گاں ذبح کر رہے ہیں تے چھری پھیرن لگا اللہ اکبر چٹے کپڑے پائے تے ماڑا کو گان ہے جو تون ہلائی 5-7 منڈیاں نے پھڑے ہیں تون ہلائی تے جڑا ٹویا کھٹے سی نے خون واسطے مولانا پٹھے پلاکی کھا کے ٹوئے دے اندر کوئی ادھرو ویڈیو کسے اونٹ دی ویڈیو خدا دی قسم ایک بندہ نہر کرن لگا اونٹ نے تو تون تو ہی چک پایا انہوں کما کے ادھر سٹیا ایک بندے نو لات ماری تے وہ پڑکدا پھردا ہے لوگ چک کے ہسپتال لے گئے ساڈے جانور ساڈے نال انج سلوک کردے نے ایک جانور نو دوجے سامنے ذبح کرو وہ ڈر جاندا نس جاندا ہے میں صدقے قربان جاواں آمینہ دے لال دے جانور میرے آقا دے اتنے تابعدار نے آپ نو جان دے پہچان دے آپ دے سچے تابعدار نے میرے آقا ذبح کر رہے انہاں نو نہر کر رہے اے باری باری میرے آقا دے ہتھوں قربان ہوندے جا رہے نے قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا کتے قرآن اندے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ حضرات رسول اللہ دی آمد دا مقصد جانیے حضور آئے تو جینے کا شعور آیا میرے آقا علیہ السلام نے ڈاکو چوراں نو پہرے دار بنایا بیٹیاں نو زندہ دفن کرن والیاں نو بیٹیاں دی عزت دا محافظ بنایا در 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 تے سجدے کرن والیاں نو ایک رب سچے دا عبادت گزار بندہ بنایا ہے میری طرف دھیان کرنا آقا ٹول ٹمکے تو دیاں باجے گاجے اے شیطانی کم روکن آئے اے ٹول ختم کرن آئے میں مسلمانوں رب دا واسطہ جے گل نو سمجھے آجے اتھے گل ایک اور بھی کرن لگا ہاں آج میرے پرا جڑے میرے ویر نے اے جناب دی 12 ربیع الاول آقا دی آمد دی خوشی اے سکوٹر دیاں بانسریاں کڑ کے دوڑا رہے ہائے میرے اللہ 12 ربیع الاول نو سیدہ فاطمہ روئی جاندیاں نے رضی اللہ تعالی عنہا حسنین رو رہے نے میرے پاک پیغمبر دی ایک ڈاچی جیندہ نام عزبائے آدھی ایک اونٹنی میرے پاک پیغمبر دے بعد گلیاں دے اندر اڑان دی پھر دیئے رون دی پھر دیئے جانور رو رہے نے صحابہ رو رہے نے تے آج دے مسلمان چنڈیاں لگا رہے موٹر سائیکل توڑا رہے توتیاں تے باجے حضرات رچ کتے دیاں لڑائیاں کتے کونٹاں تے کوڑیاں دیاں دوڑا اللہ میری توبہ میں عرض کر رہے ہیں آمینہ دے لال دے مقام نو سمجھو آپنا سچی محبت اور تابداری دا جذبہ پیدا کرو میرے پاک پیغمبر نو جینا پہچانے ہیں حقیقت اندر جینا پہچانے
پہچانے وہ آپ دے سچے تابعدار ابو بکر صدیق نے پہچانے ہیں ساری زندگی تابعداری اندر عمر نے پہچانے ہیں تابعدار صحابہ پہچانے ہیں تابعدار حضرت بلال نے میرے پاک پیغمبر دے مقام نو پہچانے آئے خدا دی قسم امیہ نے ٹل لا لیا بلال نے میرے آقا نال بے وفائی نہیں کی تھی بلال نے پہچانے آقا ربیع الاول دی 12 نو دنیا تو گئے تے بلال گلیاں دے اندر ڈگدا پھردا ہے روندا پھردا ہے او کہندا بلال راتاں کالیاں آئیاں نے تر گیا سونا پیاں لمبیاں جدائیاں نے جنہ دی خاطر میں مارا کھائیاں نے او چند سدانائی حضرت بلال روئی جاندے رو رو کئی جاندے جدوں دا دفن کیتا ہے احمد پیارے نو ہو گیا سنجا مینو دیس بیچارے نو ترس دیاں اکھاں اس نظارے نو پرو چند صدانائی آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے مرتبے مقام نو جنہ سمجھے ہے بخاری اندر لکھے ہیں میرے آقا دے جسم تے سفید یمنی تاری دار چادر حضرت ابو بکر آئے میرے آقا دے چہرے تو کپڑا ہٹایا نالے متھا چمی جاندے نے تے نالے ابو بکر روئی جاندے تے ربیع الاول دی 12 دے ابو بکر روئی جاندے نے میرے آقا دی پیشانی چمی جاندے تے کہندے کینے ٹوٹ گیا لگ میرا کیا صدیق نے ٹوٹ گیا لگ میرا کیا صدیق نے دتی جدائی مینوں سونے رفیق نے آن کے ڈٹھا لیٹے نبی شفیق نے چم لیا چیرا پاک تائیں حضرت ابو بکر روئی جاندے تے رو رو کئی جاندے نے اور کہندہ صدیق پہلا میں مر جاوندا دکھ حبیب والا میں تھی جریا نہیں جاوندا نبی محمد میری قبر تے آوندا تا ہندی آسانی میرے تائیں جنہ پہچانے ہیں روندے پھردے میں تے جنہ حضور دے مقام نو جانے ہی نہیں وہ گلیاں دے اندر حضرات شور مچا رہے ہیں تے آ کہہ رہے ہیں ابلیس تو علاوہ کوئی جشن نہیں منا رہا حضرات میری طرف دیکھے آجے ایتھے لوگ جشن منا رہے ہیں ربیع الاول دی 12 نو مدینے اندر قیامت صغرا برپا ہوئی ہے حسان رو رو کے آندے نے سونے ہو تو آٹی جدائی اتنا گہرا صدمہ اے جڑے سانے اے بڑے اوکھے نے میں کیویں وقت گزاراں گا حضرت عبداللہ بن عباس کیا کر دے ہائے جمعرات دا دن ساتھی کہندے ابا اے عبداللہ جی جمعرات دن نو یاد کر کے کیوں روندے ہو فرمایا جمعرات دا دن سی آمینہ دلال دی بیماری شدت اختیار کر گئی آپ مغربی جماعت آخری کروائی پھر دوبارہ مسجد اندر نہیں آ سکے ہائے جمعرات دا دن علی رو رہے نے حسنین کریمین رو رہے نے تے سیدہ فاطمہ اپنے ابو دی جدائی اندر اتنی غمزدہ ہے 6 مہینے تک ہاسے مک گئے ہمیشہ روندیاں رہندیاں نے کسے ویکھیاں بیبیاں کے انج لگدا ہے جی میں فاطمہ دا جگر خون نہیں بنا رہا رنگ پیلا پیندا جا رہا کچھ بیبیاں کے نانا اے فاطمہ نو بیماری نہیں ابو دی جدائی دا دکھڑا ابو دی جدائی دا
मकसद मैं अपने अबू की जुदाई अंदर 6 महीने हसियां नहीं रोंदियां रहियां ने। तुर गए बाप मुहब्बत वाले ले गए नाले हासे दिल नहीं लगदा मियां मोहम्मद हुण जाइए केड़े पासे आउंदियां चेते जद वफावां बाप दियां अथरू निकलन वे गिरावां बाप दियां बाप कदी भी हिम्मत टुटण देंदा नहीं रहिंदा सिर ते कदी भी डिगण देंदा नहीं कंड नहीं लगण देंदियां बावां बाप दियां अथरू निकलन वे गिरावां बाप दियां। सैयदा फातिमा रो रही सहाबा रो रहे जिन्ना आप दे मुकाम नू जाने शान नू समझे है और रोंदे ने पे। मैं गल डाची दी करा गल मुकावा। एक नबी पाक दी डाची जिंदा नाम उस्बा जानवरा पहचाने ये नबी पाक दी ओ डाची है। मेरे आका दुनिया तू तशरीफ ले गए डाची गलियां दे अंदर रोंदी फिरदी है दौड़दी मस्जिद नबी दे बूहे ते आउंदी है। आका नजर नहीं आउंदे दौड़ के आप दे घर दे दरवाजे ते आ जांदी। आका नजर नहीं आउंदे मेरे पाक पैगंबर दे सहाबा इस डाची नू पानी पिलांदे ने डाची पानी नहीं पींदी। सहाबा चारा पट्ठे सुटदे ने डाची पट्ठे नहीं खांदी। एक गलियां दे अंदर रो रही है आसमान दी तरफ एक हिंजू बहा रही है। मौलाना ने बड़ी प्यारी तर्जमानी की है नबी दी डाची नाम सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी दी डाची नाम उज़बा सदामंदी नबी थी पिछे ना पींदी ना खामंदी गलियां दे अंदर फिरे एवें अरड़ामंदी मेरा सवार दिसे नहीं भुक्की त्रेहाई कदे मस्जिद वल जामंदी वे आका ना दिसन फिर घर वल आमंदी वे आसमान बल्ले हिंजू वहामदी मर गई ओ 15 रोज ताई। जानवरा पहचाने हैं अपना मोहब्बत इतनी है इन्हों जुदाई बर्दाश्त नहीं। आप दे ताबेदार ने दरख्तां पहचाने आए आप दे ताबेदार पत्थर पहचाने आप दे ताबेदार। एक दलील और सुन लो ऊंटा पहचाने हैं। एक नबी पाक दे कोल बंदा आया आके आंदा सोनियो अंसारी आंदा सोनियो मेरा ऊंट बौला हो गया ऊंट पागल हो गया है रस्सी तुड़ा के नस गए हैं जरा ऊंट नू समझाओ। मेरे आका फरमाते ने सहाबी हो तुसा रुक जाओ जरा मैं ऊंट नाल गल करके आवा। हजरत उमर फरमाते ने सोनियो वेखिया जे ऊंट किते तुहाडा नुकसान ना करे बौला पागल हो गया है। मेरे आका फरमाते ने उमर प्यारे ना परेशान हो ये जानवर जानते ने ऊंट जानदा है मैं रब दा सच्चा और आखिरी नबी बन के आया वा। ऊंट जानते ने मैं रब दा सच्चा नबी हाँ तुसा परेशान ना हो। आका ऊंट दे करीब गए मैनू रब दी कसम है ऊंट दौड़दा मेरे आका दे कोल आया है अपनी गर्दन नबी पाक दे कदमां दे अंदर रख देंदा है ते ज़ारो कतार रोन लग जांदा है। ऊंट ने मेरे आका दे कदमां दे अंदर अपनी गर्दन रखी रोई जांदा है तेरे पतरे पांसू सुट्टी जांदा है ते इन्हें को चंद बोलियां
صحابہ بیان کردے سانو نہیں پتا نبی پاک اونٹ دی بولی سمجھ گئے اونٹ دے متھے تے نبی پاک نے انج کر کے ہاتھ لایا انہوں تھپکی دیتی چپ کرایا آقا فرماندے نے صحابیو اے اونٹ رو کے شکوے کر رہے ہیں آج نے مینوں پہچانے ہیں میں رب دا نبی ہاں اے مینوں تواڈیاں شکایتاں لا رہے ہیں ایندا مالک کتھے ایندے کولوں کم بہتے لیندا ہے پٹھے تھوڑے پاندا ہے خدا دی قسم جانور نے پہچانیا تے نبی پاک دے قدماں اندر رو کے اپنے مالک دی شکایت کر رہے ہیں میرے آقا انج ہاتھ نال متھے تے ہاتھ لا کے اینو چپ کرا رہے نے آؤ لوگو سنو میرے آقا دا مقام سمجھو میرے آقا فرماندے نے دا مالک کتھے مالک آ گیا آقا فرماندے کی گل ہے کم بہتا لینا تے پٹھے تھوڑے پانا ہے آندا سونےو معاف کر دیو ایندا تو بعد انج نہیں کران چارہ پورا پاواں گا پٹھے پورے اونٹ دی حیثیت نال ود کے اندے کول کم نہیں لواں گا آقا فرماندے نے ٹھیک ہے اس مالک نے رسی پھڑی ہوئی ہے آندا سونےو اس اونٹ نو سمجھا دیو جدوں تساں چلے جاؤ گے اے بعد اندر بھی مینوں کچھ نہ آکھے میرا نقصان نہ کرے اینو سمجھا دیو آقا فرماندے نے سمجھا دینا آندا اے رسی نکیل ڈال دیو میرے آقا نے رسی پکڑی او بابے او جٹو زمیندارو گل سنیا جے رسی پکڑی ہے انج کر کے نبی پاک نے ایک ہاتھ اونٹ دی طرف کیتا دوجے ہاتھ اندر نکیل پکڑی مینوں رب دی قسم ہے اونٹ میرے پاک پیغمبر دے سامنے نکیل تے نتھ پوان لئی اپنی گردن نو لمبیاں کر دیندا ہے اونٹ نے گردن لمبی کر دیتی ہے میرے آقا نے نکیل ڈالی نتھ پائی رسی مالک نو بڑھائی ایک مینوں میرا یار کہن لگا مولانا کیا اونٹ نو درد نہیں ہوئی جدو نک جو نت پائی نبی پاک نو درد نہیں ہوئی میں کیا ہوئے ویریا ہاتھ نبی پاک دا ہوئے تے پیڑاں مک جاندیاں نے ہاتھ آمینہ دے لال دا ہوئے پیڑاں مک جاندیاں نے اے او ہاتھ اگر میرے آقا ٹوٹیاں ہڈیاں تے لان اللہ پاک ہڈیاں نو جوڑ دیں دینے اے ہاتھ اگر پانی اندر پگو کہ نبی پاک باہر کٹ لین اللہ پاک پنجا انگلہ چو پانچ پانی دے چشمے جاری کر دیں دینے اے او نبی پاک دے ہاتھ مبارک میرے پاک پیغمبر علیہ السلام مرشد پاک یہ ٹوٹیاں ہڈیاں تے لا دیں لتاں ٹوٹی لت تے لا دیں تے اللہ پاک ٹوٹیاں ہڈیاں نو جوڑ دیں دے آقا دا ہاتھ لگے پیڑا ہوندیاں نہیں پیڑا مک جاندیاں نے پھر کو محمد الرسول اللہ صلی اللہ جی میں جانور درخت پتھر پہاڑ آپ دی شان نو سمجھ کے آپ دے تابعدار جس طرح صحابہ آپ دے سچے تابعدار اللہ کرے اسیوی نبی پاک دے سچے تابعدار بن جائی سب نام پیارے لگ دینے پر وکھرا نام محمد دا پھر کہو سب نام پیارے لگ دینے پر وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ ہے چرچایام محمد دا سب نام پیارے لگ دینے پر وکھرا نام محمد دا سنگ دل بھی کول جے آ جاندے پتھر دل بھی کول جے آ جاندے مک تک لیندے دل دے باندے مشرک بھی راتی لک لک کے کافر بھی راتی لک لک کے آ سنن قرآن محمد دا مشرک بھی راتی لک لک کے کافر
ہر بھی راتی لک لک کے آ سنن قرآن محمد دا سب نام پیارے لگ دینے پر وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ پاک آج دا پروگرام قبول فرمائے، جب تک زندہ رکھے اللہ پاک رسول اللہ دی تابعداری اندر، سنت اور آپ دی محبت اندر زندگی بسر کرن دی توفیق دے، کہو آمین۔ پیارے بھائی، فضیلت الشیخ حبیب الرحمن زیاد صاحب اور مرکزی جمعیت اہل حدیث دے جتنے میرے بزرگ نے قائدین، اللہ پاک سبنا تے راضی ہو جائے۔ اہل حدیث یوتھ فورس دے نوجوان پیارے بھائی میاں محمد دین شاکر صاحب، میاں محمد لطیف صاحب، چودھری تنویر گجر صاحب، قاری محمد زبیر صاحب، لیاقت علی بھٹی صاحب، اے بینر لگے ہیں بھائیاں دے نام لکھے نے، کی کروں اچھا قاری آصف شہین صاحب نے مینو پین گفٹ کیتا ہے، اللہ پاک جزائے خیر دے۔ میں کہ کوئی پتہ نہیں تویز لکھوانا میرے کو، ویسے گفٹ کیتا ہے یہ تویز لکھانا، اچھا اللہ پاک جزائے خیر دے۔ تویزاں تو بچا کرو، میں ویسے تویز کردا نہیں، ویسے محبت نہ تانوں کہہ رہے ہیں۔ جس مرشد پاک دی عظمت شان سنی جے، خدا دی قسم صحابہ بیان کر دے جدو شدت گھبراہٹ بے چینی پریشانی ہوندی تے نبی پاک پڑھیا کر دے یا حیو یا قیوم برحمتک استغیث، کثرت نال نبی پاک ہے پڑھیا کر دے، اللہ پاک بے چینی گھبراہٹ نو دور کر کے اللہ پاک سکون عطا کر دیندا، کہو سبحان اللہ۔ صحابہ بیان کر دے کہ دن نبی پاک سفر تے جا رہے تھے، نہیر آ گیا، طوفان بارش گھیرا پا لیا، شدید موسم خراب ہو گیا، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس اے دو آخری صورتاں پڑھنیاں شروع کر دیتیاں۔ خدا دی قسم ادھر تلاوت مکمل ہوئی، ادھر رب نے سارا موسم ہی درست فرما دیتا ہے، پھر کہو سبحان۔ جبرائیل آپ کو تشریف لے آئے، رسول اللہ دی طبیعت خراب، بوجل، یہودیاں آپ تے جادو کیتا، مسلم دی روایت۔ آپ صلی اللہ علیہ وسلم نے جبرائیل نے کیا سونے ہو فلاں کنویں دے اندر وہ چیز پئی ہے جن دے تے آپ تواڈے تے یہودیاں نے جادو کیتا ہے۔ حضرت علی نو آپ نے بھیجیا رضی اللہ تعالی، پتھر نو ہٹا کے نیچیوں کنگھی، کچھ بال، کچھ سوئیاں، حضرت جبرائیل آندے نے سونے ہو اللہ پاک نے فرمایا ہے اے آخری دو صورتاں پڑھو، سورہ ناس فلق، کل 11 ایتاں بن دیاں، کنیاں؟ وہ 11 گنڈاں لگیاں سن۔ آپ نے کل اعوذ برب الفلق ایک آیت پڑھی، ایک گرہ کھل گئی تے سوئی آپے نکل کے سائڈ تے ہو گئی۔ آپ نے دوجی آیت پڑھی، دوجی گرہ کھل گئی، سوئی نکل گئی، تیجی آیت پڑھی، تیجی گرہ کھل گئی، سوئی 11 گرہ کھل گئیاں، سوئیاں علیحدہ۔ نبی پاک دی طبیعت ہلکی ہوگی، جی میں بندہ جکڑیا نہیں ہوندا تے اچانک کھل جائے، اے طبیعت کیفیت ہوگی۔ صحابہ بیان کر دے ان دے بعد رسول اللہ نے کدی بھی یہ دو صورتاں نہیں چھوڑیاں، روزانہ پڑھیا کر دے، کثرت نال پڑھ دے، سنتاں دے اندر پڑھو، نفلاں دے اندر پڑھو، رات نو سون لگے ہیں دونوں صورتاں پڑھ کے دم کر کے جسم تے 3 مرتبہ 3 مرتبہ پھونک مار لو، خدا دی قسم اللہ پاک جادو، ٹونے، شیطان اور ہر قسم دے دکھاں پریشانیاں تو محفوظ فرمائے گا۔ جس مرشد دی شان سنی جے، اے مرشد دے فرمان نے انشاءاللہ میرے سمیت عمل کران گے انشاءاللہ، کہو ذرا انشاءاللہ۔
تواڈے شہر مرکزی مسجد دے مرکزی خطیب پیارے بھائی مولانا محمد بلال معاذ صاحب حافظہ اللہ تعالی بڑے شاندار خطیب نے تشریف لے آئے نے، ہن انہاں دا بیان ہوئے گا۔ قاری محمد آصف شہین صاحب، ادھر جتنے میرے بزرگ بیٹھے جس بھائی دے کرے کھانا کھادا ہے دعا کر درخواست کر رہے سن، بے اولاد لی دعا کرنا، جنہاں دے کر بچی بچہ نہیں، اللہ نیک نرینہ اولاد عطا فرمائے، اللہ پاک نیک بیٹا دے نیک بیٹیاں عطا فرمائے، تے جنہ دی اولاد ہے اللہ پاک تابعدار بنائے۔ پیارے بھائی حافظ بن امین صاحب اللہ پاک جزائے خیر دے، مولانا محسن حسن بلالی صاحب، اور میں نام پھر بھول گیا، ویڈیو والے بھائی قصوروں آئے، اصغر پیارے بھائی اصغر صاحب یہ قصور تو تاڑے پروگرام دی ریکارڈنگ واسطے آئے، اللہ پاک انہوں جزائے خیر دے۔ تو جدو میرے بھائی حبیب الرحمان ضیاء صاحب پھر میں نے دوبارہ حکم کرن گے، انشاءاللہ میں توڑی زیارت لی حاضر ہو جاؤں گا، اللہ پاک میری توڑی حاضری قبول فرمائے، آمین۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔